ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أستغفر الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله على
جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم جمال حسن القرآن نور جهان ہر مسلمان ہے قمر ہے چاند اوروں کا ہمارا چاند قرآن ہے مثال اس کی نہیں ملتی زمانہ ڈھونڈ کر دیکھا یہ کیوں نہ ایسا ہو یہ کلام پاک رحمان ہے اللہم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم صل عليه حمد ثناء الله جل جلاله واسطه درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ پیارے نبی دا نام نامی اس میں گرامی آئے تو درود پاک پڑھیا کرو حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ناستے میرے پیارے پیارے بھائیو عزیز ساتھیو محسن دوستو اور سننے والی عزتان والی روحانی قابل صد احترام ماؤ معززات بہنوں دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڑھا ایتھے مل بیٹھنا خطبہ جمعت المبارک دا سننا سنانا میں گناہگار خطاکار دا ادنا جے طالب علم دا عرض کرنا اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیہ اندر مقبول و منظور فرمائے جناب دی خدمت اندر اج دا میرا عنوان عظمت قرآن قرآن مجید دی فضیلت اندر قرآن مجید دے فضائل و مناقب انشاءاللہ بیان ہونگے جمعت المبارک دا ٹائم نہایت ہی مختصر ہوندا ہے اس وجہ تو بلا تمہیدی اپنی بات دا آغاز کریے
صرف اتنی گزارش ہے کہ قرآن مجید پڑھیا جائے تو سبحان اللہ دی آواز آئے بھی سارے بول لے قرآن مجید جدو پڑھیا جائے تو سبحان اللہ دی آواز آئے جدو پیارے نبی علیہ السلام دا نام نامی اس میں گرامی آئے درود پاک دی آواز آئے صحابی رسول دا نام آوے رضی اللہ تعالی عنہ آکھو اور کسے صحابیہ دا نام آوے رضی اللہ تعالی عنہ اور جدو کسے اللہ دے ولی دا نام آئے گا تو رحمت اللہ علیہ یہ چند باتاں دا دھیان رکھنا اللہ دے قرآن تو بعد دا آغاز کریے فرمایا جی لو انزلنا هذا القرآن سبحان اللہ فرمایا اگر اسی اس قرآن مجید نازل فرما دیں دے عَلَى جَبَلْ پَارْ دے اُتے لَرَائِتَهُ خَوْشِعًا مُتَصَدِّعًا مِّن خَشِيَةِ اللَّهِ فرمایا ہے میرے محبوب پیغمبر اے میرے نبیاں دے سردار پیغمبر اے میرے لوٹ اور چیتے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لرائیتو تسی پھر ویکھ دے کہ خوش یا متصدع من خشیات اللہ پہاڑ بھی اللہ دے ڈر کو رون لگ جاندے اللہ دے ڈر تو رضا رضا ہو جاندے اللہ دا قرآن فرمایا وانہار اللہ اکبر اللہ اللہ کہ اے پہاڑ پہاڑ جڑے نے اے اللہ دے ڈر تو رون لگ جاندے نے آہو زاریاں کرن لگ جاندے نے نا اللہ اکبر اللہ اللہ جدو قرآن سنیا جاندے اللہ فرما دے نے اگر قرآن مجید نہ تے نازل کر دیتا جاندہ اے پہاڑ بھی اللہ دے ڈر کو رون لگ جاندے فرمایا ہوا ان منہا لما يهبط من خشية الله اے پہاڑ بھی رون لگ جاندے اے بیک دیوں لا پہاڑ اندر ہمیں چشمے پھٹ پیندے لے پہاڑا وچو پانی بین لگ جاندہ اے انج کیوں دے کیوں جو لا فرما دے نے انہ تے اللہ دا خوف تاری اندائے پہاڑ رون لگ جاندے نے آہو زاریاں کرن لگ جاندے نے میرے بیرے تے پہاڑ نے جڑے اللہ دے ڈر کل رون لگ جاندے دینے نے تو مسلمان ہو کر کے رمضان المبارک اندر قرآن سن دے اور پڑھ دے رہنے آئے عام نماز اندر بھی قرآن سن دے رہنے اور پڑھ دے رہن دے آئے اور کدرے جناب جلسہ پروگرام محفل مجلس ہوئے اوتے بھی قرآن دیاں بہاراں لگ دیاں رہن دیاں نے مگر ساڑے تے قرآن اثر نہیں کردا ساڑے دل دی بنجر زمین تے قرآن دا اثر نہیں ہوندا ہے پھر میں کہاں گا نا کہ قصور قصور اس رحمت والے مٹے پانی دا نہیں ہے قصور میرے تیرے دل دی بنجر زمین دا ہے جڑی اس قرآن مجید رحمت والے پانی نو جذب کر لین دی طاقت نہیں رکھ دیئے اللہ اکبر اللہ اللہ آوے کھولا پھر ایک انج دے جناب بندے دا ذکر چھڑیئے کہ جنانو بقول علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ فرمایا کردے سن کہ حضرت عثمان ابن عفان
رضی اللہ تعالیٰ نو جناب جیوں دیا جی پیارے نبی نے 22 مرتبہ جنت دی بشارت سنائی 22 مرتبہ پیارے عثمان نو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جنت دی خوشخبری سنائی ہے. اللہ اکبر اللہ اللہ. پھر آؤ نا میں جس بندے دا ذکر کرن لگیا عثمان قاری القرآن عثمان ابن عفان عثمان رضی اللہ تعالی عثمان جامع القرآن عثمان میرے نبی دا دورہ داماد عثمان رضی اللہ تعالی عثمان مظلوم مدینہ عثمان رضی اللہ تعالی حضرت عثمان میں ظالمان نے 50 دن دا معاصرہ تنگ کر لیا ہے جنہاں وچوں 40 دن انج دے گزرے کہ پیارے عثمان تائی نہ کھان واسطے کچھ پہنچنے دتا جا رہا ہے نہ پین واسطے کچھ پہنچنے دتا جا رہا ہے. حضرت عثمان نو ایک بندہ پوچھدا ہے امیر عثمان جی تواڈے تائی کچھ کھان واسطے نہیں آ رہا کچھ پین واسطے نہیں سالمان دے رہے. اللہ اکبر اللہ. تواڈا گزارا کنج ہوندا ہے تسی گزارا کیویں کردے ہو؟ پیارے عثمان فرما دے لے او اللہ دیا بندیا جدوں مینوں بھوک لگدی ہے میں روزہ رکھ لینا جدوں مینوں پیاس لگدی ہے میں رب دا قرآن پڑھن لگ جانا. سبحان اللہ. قرآن پڑھیا کر میرے ویر. فرمایا وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ. فرمایا اے مثالاں اللہ کریم نے لوگاں واسطے بیان فرمائیاں نے. اللہ اے مثالاں کیوں بیان فرمائیاں؟ اللہ ہر بات کا مقصد ہوندا ہے. اللہ اے مثالاں کیوں بیان ہوئیاں؟ فرمایا لعلہم یتفکروا. تاکہ تسی غور و فکر کرن لگ جاؤ تدبر تو کم لگو. اللہ اکبر اللہ اللہ. آؤ نا پھر میرے ویر میرے بھائی توجہ کرنا میں ان لوگاں دا ذکر کرن لگیا ہے کہ جنہ دے دلاں تے رب دا قرآن چوٹ پہنچاندا ہے رب دا قرآن اثر کردا ہے قرآن دیاں تاثیراں. اللہ اکبر اللہ اللہ. میرے ویر میرا تیرا دل اے جڑا جنوں زنگ لگ چکیا ہے میرے دل میرے تیرے دل دی بنجر زمین اے او جی کلر والی زمین ہو چکی ہے کہ پیارے نبی نے فرمایا ہے اے آنکھ والے آسمان وچوں ایک رحمت والا قطرہ بہا دینا تیرا کم ہے. اللہ تیرے دل دی بنجر زمین نو زرخیز فرما دے گا. سبحان اللہ. اب دیکھو نا کن لوگاں دی اے بنجر زمین اللہ نے آبا فرما چھڑیے. حضرت حسن رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ پیارے حسن رضی اللہ تعالیٰ نو انہ دے دسترخان تے معززین شہر تشریف فرمانے یعنی معززین شہر دے بچوں. اللہ اکبر اللہ اللہ. کچھ مہمان آئے نے پیارے حسن دے دسترخان تے تشریف فرمانے پیارے حسن دی لونڈی انہیں شوربے دا پیالہ بھر بھر کے دسترخان تے رکھی جا رہی ہے ایک شور بیتا پیالہ بھریا گویا حضرت حسن دے اتوں کر کے گزارن لگیے ہمیں پیر دل کے آتے شور بیتا پیالہ پیارے حسن تے رڑ جاندہ ہے. اللہ اکبر اللہ اللہ. حضرت حسن غصے بھریاں نگاہاں لالوے کر کے ہمیں لونڈی دی طرف بیک دینے ہے لونڈی رب دا قرآن پڑھن والی ہے بی بی ہے اب دیکھو نا جدو مینو توانو غصہ دے ساڑے غصے اندر ہمیں گالیاں نکل دیاں لے مگر لونڈی کے ہو جی قسمتاں والی ہے کہ ایدی زبان وچوں بر محل قرآن نکلیا. سبحان اللہ.
سبحان اللہ اللہ دا قرآن جاری ہویا ہے حضرت حسن غصے بھریاں نگاہاں نال ویکھ رہے نے اے بی بی بول کر کے رب دا قرآن سنا دیے رب دے قرآن دیاں بولیاں بول دیے پڑھدی والکاظمین الغیظ کچھ لوگ انج دے کے جڑے غصے نو پی جان والے ہویا کر دینے اللہ اکبر اللہ اللہ یعنی قرآن پڑھیا تے اس مقام تو پڑھیا جڑا مقام بندا پھبدا تے جڑ جائے اللہ اکبر اللہ اللہ ہن بی بی نے جدو اتنی بات عرض کیتی ہے اللہ دا قرآن پڑھیا ہے پیارے حسن سوچ دینے او کون لوگ ہون گے جنہ تے قرآن دا اثر انج دا ہوئے کیوں غصے نو پی جایا کر دینے جا لونڈی میں تینو معاف کیتا ہے میں بھی اپنے غصے لو پی لے آئے حضرت حسن رضی اللہ تعالیٰ نے جدو اتنا اعلان کیتا نا تے لونڈی سوچ دیئے چلو آج تے معاف کر چھڑیا کدرے کسے اور دن کوئی اور غلطی ہوئے تے اے غلطی دی بھی سزا اسے دے نال مل جاوے تے کم خراب ہے نالی اسے قرآن دی آیت دا جے اے ٹکڑا ہے کچھ پوری آیت نہیں پڑی دوسرا ٹکڑا اسے قرآن مجید دی آیت دا پڑھ دیئے کہن دیئے والعافین عن الناس کچھ لوگ انج دے ہویا کر دینے جڑے لوگاں نو معاف فرما چھڑ دینے سبحان اللہ حضرت حسن فرما دینے میں کیوں نہ ان لوگاں اندر اپنا نام شمار کروا لوائے اللہ کو اکبر اللہ اللہ ان لونڈی سوچ دیئے کہن دیئے لوہا گرم میں ہتھوڑا مار دینا چاہی دے اللہ اکبر مطلب کی کہ قرآن دی بولی نال پیارے حسن دا دل نرم ہویا تے اگلی آیت دا حصہ پڑھو تے اللہ دے قرآن نال پیارے حسن کو لوں رہائیاں لے لو اللہ اکبر اللہ اللہ اے لونڈی بولی کہن دیئے واللہ یحب المحسنین اللہ احسان کرن والیاں نو بڑا ہی پسند فرماندا ہے سبحان اللہ مطلب کی کہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ جدو سن دے نے تے کہندے نے بی بی نہ اے تیرے جرم دی میں تینوں اج سزا دیاں گا نہ کل سزا دیاں گا نہ قیامت والے دن سزا دیاں گا جا میں تینوں جرم دی سزا کی دینی ہے میں تے تینوں معاف کر چھڑیا ہے اور رہا فرما چھڑیا ہے اے قرآن دیاں برکتاں نے ان لوگاں تے قرآن مجید دا اثر ہویا اللہ اکبر اللہ اللہ سننا ذرا توجہ فرمانا اسے واسطے تے میں رب دا قرآن پڑھیا ہے وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ یہ مثالاں اللہ نے لوگاں واسطے تیار فرمائیاں نے آؤ نا پھر ایک اور مثال بیان کریے انہاں دا نام اس زمانے دا چور تے اوچکا بندہ ہے رات نو جناب چوریاں کرن والا بندہ مگر ہے مسلمان اللہ اکبر اللہ نام فضیل بن عیاض ہے زمانے دا چور تے اوچکا بندہ ہے اللہ اکبر اللہ اللہ ایک راتے نے لوگاں دے گھراں دیاں چھتاں عبور کردہ ہویا ہے اس گھر دی چھتے پہنچے آئے جس چھت نو سان لڑا ہے یعنی جس گھر وچو چوری کرنی ہے اس چھتے جدو پہنچے آئے اس گھر وچو رات نو رب دے قرآن پڑھن دی آواز آ رہی ہے کی پڑھیا جا رہا ہے اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے مگر میں تو مسلمان رب دا قرآن نہیں پڑھ دیاں قرآن دے نیڑے تک نہیں جان دیاں رات نو تے کی دنی قرآن مجید نو اتنی لگان دے بڑی عزت دے نال بڑے احترام دے نال قرآن مجید نو غلاب اندر جناب سنبھال کر کے الماری دی زینت بنایا ہویا ہے نانا میرے ویر قرآن پڑھیا کر اللہ میرے تیرے دل دی بند جر زمین نو آباد فرما دے گا سبحان اللہ سبحان اللہ حضرت فضیل بن عیاض رحمت اللہ علیہ دیکھو نا بات اندر اللہ دے ولی بنے میں جو بات بیان کرنا چاہنا کہ اللہ دے ولی بنایا تے کس چیز لے
فضیل نو ولی بنایا رب دا تے کیڑی چیز نے بنایا؟ اللہ اکبر اللہ اللہ۔ بابا قرآن مجید دی تلاوت کر رہا ہے، ایتھے پڑھدا ہے سورہ حدید دی تلاوت ہو رہی ہے، پڑھدیاں پڑھدیاں ایتھے پڑھ رہا ہے کہ علم یا انی للذین آمنوا تخشع قلوبهم لذکر اللہ اکبر۔ رب دا قرآن فرما رہا ہے، دیکھو قرآن دا مقام آیا گئے، یہ دا ترجمہ ہی بنے گا کہ ایمان والے ہو تو آڈے تے اجے تے اللہ دے ذکر لے اتلا سرویل کیتا کہ تسی اللہ دے ذکر تو ڈر جاؤ، یعنی اللہ کھڑو تو آڈے دل ڈر جان۔ اللہ اکبر اللہ اللہ۔ ہے جناب فضیل بن عیاض نے قرآن مجید دا مقام سنے اے سوچتا ہے لگ دائے قرآن تے ہونے ہونے ہی اتر رہے آئے، لگ دائے میں نے خطاب کر رہے ہیں مسلمان تے ایسی نا کہندہ لگ دائے میں نے خطاب کر رہے ہیں کہ ایمان والے ہو تو آڈے تے اللہ دے ذکر دا اثر نہیں ہویا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ فوراں جناب ہوتے ہی اپنا سارا ساز و سامان چھڑے آئے تے دوڑ دا جا رہے آئے تے زبان تے کلمہ جاری ہے کہندہ انی اخاف اللہ تے اللہ کو ڈر گیا جے۔ اللہ اکبر اللہ اللہ۔ ہن دسن والے دس دینے کہ جناب اے فضائل ابن عیاض جدو قبرستان وچوں مڑ کر کے آندے ایویں لگدا اے جنہیں اے بندہ اگلے جانوں مڑ کر کے آیا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اتنا خوف تاری ہویا ہے، اتنا رب دے قرآن نے اثر کیتا جے دل تے۔ اللہ اکبر اللہ اللہ۔ آخری بات بیان کریو دے بعد اس بی بی دا ذکر ہوئے گا جڑی بی بی گل گل رب دا قرآن پڑھ دیئے۔ اللہ اکبر اللہ اللہ۔ ویکھے آجے اللہ اکبر۔ اس بی بی دا ذکر ہونا ہے کہ جڑی گل گل نال قرآن پڑھ دیئے۔ میں تھے بات رک کر کے بیان کرنا چاہ رہا کہ بی بی کیڑیاں قسمتاں والی ہے کہ اگر رب دے قرآن وچوں کسے گل دا جواب نہیں آندا تے پھر او گل ہی نہیں کر دیئے۔ او چاہن دیئے کہ فرشتہ لکھن والا لکھے تے میرے کوڑو رب دی قرآن، رب دے قرآن دی آیت ہی لکھے تاکہ کل قیامت دا دن ہوئے میرا نام اعمال پیش کیتا جاوے تے اللہ ہر ہر صفحے تے رب اپنا قرآن پڑھدا چلا جاوے تے میرا اعمال نامہ لوگاں نو سناندا چلا جاوے۔ اللہ اکبر اللہ اللہ۔ سننا ذرا، اس تو پہلے ایک صحابی دا ذکر، حضرت عبید رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ۔ پیارے پاک پیغمبر حضرت عبید کو لان دینے آ کر کے فرمان دینے، عبید منو اللہ دا قرآن سناؤ، مینو پڑھ کے رب دا قرآن سناؤ۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت عبید کر دینے، سونے ہو تسی ناطق وحی ہو، وحی تواڈے تے اتر دیئے، میں تواڈا شاگرد ہاں، حالانکہ تسی قرآن پڑھو گے اور میں سناں گا، حق تینج بڑھدا ہے۔ سنیو تسی فرما رہے ہو قرآن میں پڑھا ہے، حضرت فرما دے لو بھائی اے میں نہیں آکھ رہا، تے اللہ فرما رہے نے۔ اللہ فرما دے نے سنیو او بھائی نو آکھو مینو قرآن پڑھ کر کے سناوے۔ اللہ اکبر اللہ اللہ۔ پھر کیوں نہ قرآن دیاں جھڑیاں لائیے، اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ اے جی قرآن، عظمت قرآن سننا ذرا، توجہ فرمانا۔ ہن بی بی او اے جناب تاریخ اسلام دا واقعہ ہے،
اگر کوئی بندہ انو سمجھے کہ واقعہ صحیح نہیں ہے یا ایدی سند کمزور ہے یا جو کچھ بھی ہے مگر ایدی اندر ساڑی ہدایت واسطے بات آنے اس بات پہ نہ غور کرو کہ واقعہ صحیح ہے یا کمزور ہے اس بات پہ غور کرو کہ ایدی اندر ساڑی واسطے ہدایت کیے اللہ اکبر اللہ اللہ تاریخ اسلام دا واقعہ کوئی حدیث تے ہے نہیں کہ جدے بارے اسی جناب کہہ سکیے کہ ضعیف ہے یا صحیح ہے یہ تاریخ اسلام دا واقعہ سچا بھی ہو سکتا ہے جھوٹا بھی ہو سکتا ہے مگر اے ہو جا واقعہ جھوٹا نہیں لگتا کہ کوئی بندہ بیٹھ کے بناوے نہ سننا ذرا حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ اس زمانے دے محدث نے نہ تابعین یا تبا تابعین دا دور امام المحدثین حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ حج دے سفر تے نے حج تو آپ سیدھا سفر ہن رستے اندر دوروں ایک کالا جیا سیاہ جیا نشان نظر آیا حضرت عبداللہ فرماندے نے ذرا میں اگے ہو کے تے ویکھاں حضرت عبداللہ اگے ہوئے ویکھیا ایک مائی اے اون دی چادر لئی ہوئی اے کالے رنگ دی تے زبان تے آئے جاری اے پڑھ رہی اے وَمَن يُضْلِلِ اللَّهُ فَلَا هَادِيَ لَهُ وَمَن يُضْلِلِ اللَّهُ فَلَا هَادِيَ لَهُ کہ جنوں اللہ بلا دے ان کو رستہ بھی کھا نہیں سکتا ہے یعنی جنو اللہ راہ بھلا دے وے انہوں کو رستہ نہیں بھی کھا سکدا اللہ اکبر اللہ ہن جناب پیارے عبداللہ سمجھ گئے کہ جناب بی بی رستہ بھول گئی ہے ہن کول ہو کر کے سلام بلاندے نے کہندے نے السلام علیکی و رحمت اللہ و برکاتہ بی بی سلام ہوئے تیرے تے ہن بی بی قرآن تو علاوہ تے گل کر دی نہیں ہے نا سبحان اللہ ویکھو جتھے سلام دا ذکر آیا ہے اوتھوں ہی رب دا قرآن پڑھیا ہے کہندی ہے سلام قولا من رب رحیم اللہ اکبر اللہ اللہ حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ سوچ دینے کہ بی بی ہر گلال قرآن وچوں جواب دے رہی ہے ہن سوال ہی انجدہ کریے کہ جیدہ قرآن وچوں جواب آوے نا اللہ اکبر کہ دینے ایلہ ترید بی بی کدروں آئیے تے کدروں جانا چاہ رہی ہیں اللہ اکبر اللہ اللہ پھر اللہ دا قرآن تلاوت کر دیئے ہنی سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى یعنی بیت اللہ وچوں آئیاں تے بیت المقدس دی طرف جانا چاہ رہی ہیں اللہ اکبر اللہ اللہ ہنے جناب پیارے عبداللہ فرما دے نے کہ بی بی ایتھے آئی نو کتنے دن ہو گئے نے کتنے دنوں دی ایتھے بھٹک رہی ہیں اللہ اکبر اللہ اللہ پھر سورہ مریم وچوں آئے تلاوت کر دیے کہندی ہے صلوات اللیل سویہ تین راتا ہو چکیاں لے میں اتھے رہ رہی ہیں میں رستہ نہیں پتہ لگ رہے آئے اللہ اکبر اللہ ہون جل آپ پیارے عبداللہ فرما دینے مسمو کی بی بی تیرا نہ کیے اللہ اکبر اللہ ویکھے آتے رب دا قرآن فرمایا بی بی بول کر کے کہیں دیئے وَلْقُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ اے سوال کرنے والے کیا تم مریم اندر قرآن اندر مریم دا ذکر نہیں پڑھیا اللہ اکبر اللہ اللہ
پتا چلیا کہ اس بی بی دا نام مریم ہے. اللہ اکبر اللہ اللہ. ہن پیارے عبداللہ فرمان دے نے بی بی مریم وہ نم نہ جناب نیک لگ دیئے نماز دے ادا کر دی ہوئیں گی وضو کی تو کر دیئے اے بی بی پھر قرآن پڑھ دیئے کہن دیئے فَلَمْ تَجِدُ مَوْعَا فَتَيَمَّمُ سَعِيدًا طَيِّبًا. جدو مومنہ نو پانی نہ نہ ملے ادو انہوں چاہیے کہ پاک مٹی نال تیمم کر لیا کرن. اللہ اکبر اللہ اللہ. بی بی رب دا قرآن پڑھ رہی ہے اے جناب حضرت عبداللہ فرماندے نے بی بی اے تے گل سمجھ آ گئی ہے کہ جدو پانی نہیں ملدا وضو جناب تیمم پاک مٹی نال کر لینا چاہیے مگر تیمم نال تے ڈھڈ دا علاج نہیں ہوندا. بھوک دا علاج کتھوں کرنی ہے اتنے دن ہو گئے تینوں ایتھے. اللہ اکبر اللہ اللہ. اے دیکھے آج رب دے قرآن دی بار. اللہ اکبر اللہ اللہ. اے بی بی جناب قرآن پڑھ رہی ہے کہندی ہے اللہ ذی ہوا ہوا یطعمنی و یسقی کہن دیئے اللہ دی پنجابی اندر دا ترجمہ سمجھنا تین سمجھو کہ اللہ دی اللہ دی او میرا اللہ جی اللہ دی دا معنی ہم یہ ہی بند ہے اگر پنجابی اندر کیتا جائے گا اللہ دی ویطعمنی ویسقی کہ جدو میں نو بھوک لگ دیئے وہ میرا اللہ میں نو کھلا دیندہ ہے جدو پیاس لگ دیئے وہ اللہ میرا میں نو پلا دیندہ ہے. دیکھو کتنا توکل ہے اللہ تے. اللہ اکبر اللہ اللہ. اور پیارے عبداللہ فرمان دینے بی بی جدو بیمار ہم دیئے وہ دو کی کر دیئے کہن دیئے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ کہ جدو میں بیمار ہوں او دو شفاواں میں میرا رب میں نو عطا فرماندا ہے. اللہ اکبر اللہ اللہ. کتنا رب دا قرآن پڑھ رہی ہے تے ہر گل دا جواب قرآن مجید وچو دے رہی ہے اور ایک زمانے دے محدث نو پڑھا رہی ہے کہ جدو میں کوئی گل کرنی ہے تے رب دے قرآن وچو کیتا کرو. اللہ اکبر اللہ اللہ. سننا ذرا توجہ فرمانا میرے ویر غور کر اور دل دیاں تہاں اندر میری اس بات نو ذکر کر جناب نقش کر کے لے جا میرے ویر. میں یہ چاہنا کہ آج دا عنوان سنیں تے تیرے دل اندر قرآن پڑھنے دا اتنا شوق پیدا ہو جائے بلکہ میں تے چاہاں گا کہ آج میں نے وعدہ دے کے جاؤ کہ روزانہ کم از کم ادھا رکوع ترجمے دا ہر روز صبح نماز تو بعد پڑھیا کرنا ہے. کوئی بندہ وعدہ کر سکتا ہے کوئی وعدہ کر سکتا ہے؟ میں تو آڑے کو مسجد واسطے مرکز واسطے کوئی پیسے نہیں منگڑ لگیا صرف اتنا وعدہ چاہ رہے ہیں کہ کوئی جناب وعدہ کر دے ہوئے کہ قرآن مجید روزانہ صرف ادھا رکو جی ادھا رکو بھی نہیں تھی ادھا بھی ادھا کر لو کم از کم دو ہے تا تے ترجمے نال پڑھیاں کرو نا تاکہ پتہ لگے کہ قرآن آنکھ دا کیے پورے دا پورا قرآن سن پڑ جانے ہیں مگر سانو پتہ ہی نہیں کہ اللہ دا کلام ساڑی نال کلام کی کر رہے ہیں رب دا کلام ہے ایمی لگ دا ہے قرآن پڑھو تے ایمی لگ دا ہے جو میں رب ساڑی نال گلہ کر رہے ہیں. اللہ اکبر اللہ اللہ. میرے ویر میرے بھائی اللہ دے نال وعدہ کرو کہ جناب روز دو آیتاں میں تو آڈی نال مخاطبہ میں کوئی جناب فرشتیاں دی جماعت نال مخاطب نہیں کو وعدہ کرتا ہے بندہ او یار جمعہ دا کوئی اتنا تے فائدہ ہوئے نا روز ہر جمعہ آ کر کے جمعہ پڑھ جانے ہیں ماشاءاللہ میں قرآن سنا دینا تسی سن جان دے ہو بڑی محبت دینا بڑے پیار دینا سن جان دے ہو لیکن او دا کوئی جناب ریزلٹ نہ نکلے تے پھر فائدہ دینے نا جمعہ پڑھے پڑھائے دا. اللہ اکبر اللہ اللہ. چلو میں وعدہ کرنا کہ انشاءاللہ میں بھی کم از کم جنی اللہ نے توفیق دیتی میں زیادہ پڑھ سکتا ویسے انشاءاللہ جنی اللہ نے توفیق عطا فرمائی میں بھی ترجمہ پڑھاں گا تے تسی کم از کم دو ایتان دا ترجمہ روزانہ پڑھو گی
دسو ذرا. ہاں انشاءاللہ چلو اللہ تعالیٰ توفیق دے وے اور اللہ اس وعدے تے قائم ہون دی بھی توفیق عطا فرمائے. ساتھیاں نے تے سیری جھکا لے چلو کوئی گل نہیں. اللہ اکبر اللہ اللہ. آؤ نہ پھر بی بی قرآن پڑھن والی تے ذکر کریے نا او تے گل ادھوری نہیں رہن دینی. اللہ اکبر اللہ اللہ. ٹائم بہت مختصر ہے. بی بی نو جناب پیارے عبداللہ فرماندے نے بی بی چلو جدو تینوں بھوک پیاس لگدی ہے اللہ تیری بھوک پیاس نو مٹا دیندا ہے. بیمار ہوندی ہے اللہ تینوں شفاواں عطا فرما چڑھ جائے. اے میرے کولوں کھانا لے لے ادھر جناب پردے اندر بیٹھ کر کے کھا لے. کئیاں دنوں دی بھوکی پیاسی پھردی پئی ہے. اللہ اکبر اللہ اللہ. اے بی بی جناب بول کر کے کہندی ہے اتم الصیام الا اللیل کہ روزے نو نبھائی دائے پھر رات تک پوریا کری دائے. اللہ اکبر اللہ اللہ. روزیاں نو پوریا کرن لائے تے رات جنا مغرب تک پوریا کری دائے. اللہ اکبر اللہ اللہ. پتا چلے آئے کہ بی بی روزہ رکھی پھر دیئے. حضرت جناب عبداللہ فرماندے نے بی بی رمضان دا تے روزہ نہیں ہے نا. اللہ اکبر اللہ اللہ. پھر قرآن پڑھ دیئے کہن دیئے فمن تطوع خیرا جیڑا بندہ نفلی اوقات اندر نفلی نے کی کردا ہے اللہ انو چنگی طرح جاندا ہے. فإن اللہ شاکر علیم. اللہ اس بندے نو اپنی محنت کا بدلہ عطا فرما چھڑ دے نے. اللہ اکبر اللہ اللہ. حضرت عبداللہ فرماندے نے بی بی شاید تینو مسئلے دا نا پتا ہوئے. شاید تینو مسئلے دا نا پتا ہوئے کہ جدو نفلی روزہ رکھیا ہوئے نا تے کوئی بندہ تانو دعوت دے وے تے او دی دعوت نو قبول کر دے ہویا نفلی روزہ چھڑیا جا سکتا ہے. شاید تینو مسئلے دا نا پتا ہوئے لے کھانا لے لے تے پردے اندر بیٹھ کے کھا لے. اللہ اکبر اللہ اللہ. بی بی پھر رب دا قرآن پڑھ دیئے. ویکھو رب دے قرآن پڑھن والی بی بی نو مسئلے دا پتا کیویں لا ہوئے. مسئلے دا تے پتہ ہوئے گئی نا جدو رب دے قرآن نال بڑیاں محبتاں نے نا. اللہ اکبر اللہ اللہ. ہن جناب بی بی بولی کہندی اے وا تصوم خیر لکم ان کنتم تعلمون. تسی روزے رکھے کرو روزے رکھنے تو آڈے واسطے بہتر نے نا. اللہ اکبر اللہ اللہ. ہن جناب پیارے عبداللہ فرماندے نے لقد اوتی تھی خیرن کثیرا. اے بی بی تو بڑیاں بھلائیاں لال نوازی گئی ہیں. مطلب کی کہ ہر گل لال قرآن وچوں جواب دینی ہے. تو بڑی نیک بی بی ہے. ایتھے پھر رب دا قرآن پڑھیا ہے میرے تیرے ورگا ہوندا تعریف ہو جاندی اسی اپنے آپ اندر ہی نہیں رہندے. اے بی بی قرآن پڑھ کر کے کہندی ہے غصے پرے لہجے اندر رب دے قرآن دیاں بولیاں بول دیئے کہندی ہے وما یذکر الا اولو الالباب. ایک نصیحت ہے عقل والے لوگاں واسطے. اگر کوئی نصیحت پکڑ لوے نصیحت حاصل کر لوے. اللہ اکبر اللہ اللہ. حضرت عبداللہ فرماندے نے بی بی لم تکلمین علی مثل ما اکلمکی. جویں میں تیرے نال گل کردا ہاں میرے نال اوویں گل کیوں نہیں کر رہی ہے. اللہ اکبر اللہ اللہ. بی بی اللہ دا قرآن سنا دیے کہ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. کہ تھے بیٹھے ہوئے نے فرشتے جڑے ہر گل نوٹ کردے نے
تے میں چاہنی ہاں کہ میرا جدوں بھی میں جو منہ وچوں بات بیان کراں میں چاہنی ہاں کہ میرے جناب ہر گل قرآن دے وچوں ہوئے اور قرآن میرے نامے اعمال اندر اللہ اکبر اللہ اللہ لکھا جائے اللہ اکبر اللہ اللہ. الغرض بڑے سوال کیتے مگر ٹائم ہی مختصر ہے, ہن میں جناب مختصر کر دیا ہوں اپنی بات نو اگے وداوا. حضرت عبداللہ فرماندے نے بی بی اگر اجازت دیویں تے میں تینوں اپنی ڈاچی تے بٹھا کر کے تیرے قافلے اندر چھڈاوا. بی بی کہندی ہے واللہ یحب المحسنین, اللہ تے احسان کرن والے نو پسند کردا ہے. مطلب کی کہ اگر اللہ دے بندیاں احسان کر دیویں تے اللہ دے ہاں او بندے محبوب نے جڑے لوگاں تے احسان کر دے نے. اللہ اکبر اللہ اللہ. ہن جناب بی بی ڈاچی تے بیٹھن لگدی ہے, ڈاچی دا گوڈا بنیا نہیں ہے, ڈاچی بدت کر کے اٹھدی ہے, اے بی بی گر جاندی ہے. ہن زمین تے گری پئی, رب دا قرآن پڑھدی ہے وما صابكم من مصيبة فبما كسبت ايديكم, کہ جو کمایا ہوندا ہے لوکاں دا کمایا ہویا انہاں دے سامنے آ جاندا ہے. اللہ اکبر اللہ اللہ. یعنی کہہ رہی ہے کہ میرے کسے گناہ دی مینوں سزا مل رہی ہے. اللہ اکبر اللہ اللہ. ہن جناب پیارے عبداللہ رو پے نال فرماندے نے اس بیری بی بی صبر کر, میں ترا گوڈا بن لوا. ہن گوڈا بنن لگ دے نے, پھر جناب رب دا قرآن سنا دیے, کہندی ہے پتہ ہم سلیمان. انہاں گلاں دی سمجھ پیغمبر سلیمان نو سکھت پر. مطلب کی کہ اللہ دیا بندیا جڑا ہن کام کرن لگیا ہے پہلے کر لین دیو. اللہ اکبر اللہ اللہ. حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ ہن سواری تے سوار کر دینے, تے جناب سواری دی دعا پڑھ دیئے, سبحان الذی سخر لنا ہذا وما کنا له نقری وَإِنَّا إِلَى رَبِّنَا لَمُنْقَلِبُونَ. اللہ اکبر. سواری دی دعا پڑھ کر کے ہمیں جناب سوار ہو جان دیئے, ہن سفر جاری ہے. ادھر جناب الغرض مختصر کر دیا آیا ہے, حضرت عبداللہ نو قافلہ نظر آیا ہے. پیارے عبداللہ فرماندے نے بی بی اس قافلے اندر تیرا کی سامان موجود ہے. اللہ اکبر اللہ اللہ. اے جناب بی بی بول کر کے کہن دیئے المال والبنون زینۃ الحیات دنیا. دے اندر میرا کچھ مال ہے, میرے بیٹے نے اور دنیاوی زندگی دیاں. اللہ اکبر اللہ اللہ. کچھ اشیاء نے جو استعمال اندر آندیاں نے. اللہ اکبر اللہ اللہ. حضرت عبداللہ رحمت اللہ علیہ فرماندے نے بی بی مریم, اے نہیں پوچھا کہ بی بی دس تیرے بیٹیاں دا نام کی ہے. ویکھو قرآن پڑھن والی دے کول بولیاں ہی بدل گئیاں. حضرت عبداللہ سویدن میں پوچھا نا کہ بی بی تیرے بیٹیاں دا نام کیے تے انہیں تے فوراً قرآن وچ جواب دینے نے. ہے تے جناب انہیں قرآن مجید وچوں ہی اپنے بیٹیاں دے نام رکھے ہونے نے تے قرآن ہی پڑھے گی. اللہ اکبر. سوال ہی بدل دیتا, کہندے نے بی بی دس اپنے بچیاں نو کیڑے لقب لال پکار دیئے, کیڑے لقب نے جے دے نال پکار دیئے. بی بی پھر قرآن پڑھ دیئے واتخل اللہ ابراہیم خلیلا وکلم اللہ موسیٰ تکلیما یا یحیی خذ الکتاب بقوہ.
اللہ اکبر حضرت عبداللہ ہن آواز مار دینے کہندے نے یا ابراہیم یا موسیٰ یا یحییٰ بچے سارے آئے تے ارد گرد بیٹھ کے اللہ اکبر اللہ اللہ یہ بچے بیٹھنے لگے نے تے بی بی بول کر کے کہندی ہے فبعثوا احدکم بورقکم هذه الى المدینہ فلینظر ایھا ازکی طعاما فلیأتکم رزق مل کہ تواڈے وچوں ایک شہر اندر جاوے تے سترا جیا کھانا لے کر کے آوے تواڈے وچوں ایک جاوے تے سترا جیا کھانا لے کر کے آوے لگتا انجی ہے جویں دی مرضی نال قرآن اتر رہا ہے یہ مقام او ہے کہ اصحاب کہف جدو غار دے وچوں اٹھے نا اللہ اکبر اٹھتے ہیں فوراً ایک وچوں بولیا سارے ساتھیوں نے مخاطب کر کے کہندا ہے تواڈے وچوں ایک جاوے تے شہر دے وچوں کو سترا جا کھانا لے کر کے آوے بی بی وی اوہی مقام پڑھ دیئے اللہ اکبر اللہ اللہ آیا اللہ رب دے قرآن دا مزار اللہ اکبر اللہ اللہ سن لا ذرا توجہ فرمانا ہے ہن بی بی دے بچیاں وچوں ایک بچہ اٹھیا جلدی نال کھانا لے آندا ہے ہن کھانا سامنے پیا ہوا ہے بی بی پھر رب دا قرآن پڑھ دیئے حل جزاء الاحسان الا الاحسان اے سورہ رحمان زینت القرآن بی بی کہندی ہے نیک احسان دا بدلہ احسان اندر یعنی احسان دا بدلہ احسان دے ذریعے چکا چھڑیا کھلو اشربو انیائے لو کھانا کھاؤ تے پانی پیو کھاؤ اور پیو مزے لے لے کر کے اللہ اکبر اللہ اللہ حضرت عبداللہ بچیاں بلنے مخاطب ہوئے فرمان دینے بچے ہو اے تو آڈا کھانا پینا او دو تائیں میرے تے حرام جدو تائیں میں نو اس بی بی دے بارے ساریاں گلنہ دس نہیں دیں دے اللہ اکبر اللہ اللہ بچے بول کر کے کہن دینے ہے اللہ والے آؤ اے پیارے عبداللہ جی اے جناب ساڑی ماں ہے اللہ اکبر اللہ اللہ انہوں 40 سال ہو گئے لم تتکلم الا بالقرآن 40 سال ہو گئے تے اجے تک بولی نہیں الا بالقرآن مگر جدوں بھی بولی بولی ہے تے رب دے قرآن وچوں ہی بولی ہے سبحان اللہ یعنی قرآن مجید ہی پڑھ کر کے جواب دیتا ہے اللہ اکبر اللہ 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 اکبر ہونے میں جناب پیارے عبداللہ دی آنکھاں آنسواں لال تر ہو جاندیاں نے اے آیت پڑھتے ہوئے چلے جا رہے ہیں ذالک فضل اللہ یوتی کی من یشاء تے اللہ دا فضل ہے جنوں اللہ اپنا فضل عطا فرما دے وے اللہ اکبر اللہ اللہ حضرت عبداللہ فرما دے نے میرا ایک دن پھر اس علاقے وچوں گزر ہویا مینوں پتہ چلیا او بی بی بیمار پئی ہوئی ہے میں کری گیا سلام بلایا پھر وہی سلام دا جواب آیا جے سلام قولا من رب الرحیم میں پوچھا کئی فحالو کی اے بی بی تیرا حال کیے پھر سورۃ تغابن دی آیت پڑھ دیئے کہندی ہے ما صاب من مصیبت الا باذن اللہ کہ جدوں میں کوئی مصیبت آن دیئے کوئی مشکل آن دیئے اللہ دی طرف آن دیئے اللہ کو اکبر اللہ اللہ ہون جناب بی بی ادروں اللہ کو اکبر حضرت عبداللہ نے تیمارداری کرن تو بعد گھری تشریف لے جان دینے فرمان دینے ایک دن میں نو خواب اندر وہ بی بی نظر آئی او کوئی کپڑے ان دے پہنے ہوئے اللہ کو اکبر اللہ اللہ میں پوچھے اب بی بی آج کل تیرا کتے ٹھکانہ ہے
آج کل کتھے رہ رہی ہیں؟ اللہ اکبر اللہ اللہ، بی بی پھر رب دا قرآن پڑھ رہی ہے، کہندی ہے اِلَّا الْمُتَّقِينَ فِي جَنَّاتٍ وَنَهَرٍ۔ متقین لوگان دا ٹھکانا جنت اندر ہے، مطلب کی کہ بی بی فوت ہو چکی ہے۔ حضرت عبداللہ روندے روندے اٹھے، تہجد دی نماز واسطے جا رہے ہیں، ویکھو پیارے عبداللہ دیاں وی بولیاں بدل گئیاں، تے جاندیاں جاندیاں قرآن پڑھتے جا رہے ہیں۔ ذالک فضل اللہ یؤتی من یشاء، اللہ دا فضل جنو اللہ عطا فرما دے وے۔ میرے ویر سانو چاہید ہے کہ اسی میں رب دے قرآن نال پیار پا لیے، اللہ دی بارگاہ اندر دعائے کہ مالک الملک جو کچھ سنیا سنایا اللہ میرے سمیت سانو سارے آنو او دیتے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔